اذا مررتم بریاض الجنت فرتعوا۔ آقا علیہ السلام نے فرمایا جتھے تو انو جنت کے باغات نظر آ جان انہاں باغاں وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو۔ قالوا ما ریاض الجنہ۔ آقا دے صحابہ فرماندے حضور کیڑے باغات نے جنہاں دا تسی ذکر فرما رہے؟ قال حلقۃ الذکر، فرمایا جتھے جتھے ذکر دیاں محفلاں سجیاں ہون اوتھے اوتھے جا کے بیٹھ جایا کرو، پھر انجی ہوئے گا جویں تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے۔ اور دوسری روایت مساجد دے متعلق ہے کہ مسجدہ میں جنت دے باغاں وچوں باغ ہوندیاں، یعنی یہ توجہ اس واسطے مبذول کروائی گئی ہے کہ مسجدہ بنا کے نماز بھی ادا کرنی چاہیے۔ حضرات چونکہ محفل پاک دا انعقاد شادی خانہ آبادی دے حوالے نال ہے، اور میں ایک جملے شروع اچ بولنا چاہنا کہ جس کام دا شروع اللہ اور اس کے رسول دے نام تو کیتا جائے او دی تکمیل بڑے احسن طریقے نہ ہوندی ہے تے او کام بڑے ہی احسن طریقے نال اپنے انجام تک پہنچ دے اور او دے نتائج بھی بہت اچھے ہوندے۔ جس طرح شادیاں اسی کرنے ہیں فی زمانہ، جس طرح مہدی دیتے جو خرافات اسی کرنے ہیں یا دین تو دوری والیاں چیزاں جڑیاں سانو دین تو دور کر دیا نے، ایسیاں خرافات جدوں اسی کرنے ہیں او دے نال دین نو نقصان پہنچ دے، پیسے دا ضیاء ہے۔ او کم کریے جدے تے اللہ دے رسول راضی ہو گئے۔ میں سمجھنا ہے بڑا بڑا جہاد ہے کہ آج دے دور کریمی برادران نے اے ڈیسیژن لے کے کہ ایسا مہدی والے دن اساں دنیاوی خرافات نہیں کرنیاں بلکہ اس دن بھی اساں اللہ دے رسول دا ذکر ہی کرنا ہے۔ ادنا بڑی اور کوئی خوش قسمتی تھی، اور بلا شبہ انہاں دے بزرگاں دیاں نگاواں انہاں دیاں دعاواں تے سرپرستی دا نتیجہ ہے، ورنہ وڈے آپ آکھ دینے اور نہیں ایسا نہیں کرنا۔ اے ذہن وچ رکھیا اے بزرگاں دی نگاہ تے دعا دا اثر ہوندا ہے، انہاں دی سرپرستی دا اثر ہوندا ہے۔ اور یہ تو انہوں پتہ ہے صحبت صالح ترا صالح کنن، اچھے بندے کی صحبت بندے کو اچھا بنا دیتی ہے، صحبت طالع ترا طالع کنن، اور برے بندے کی صحبت بندے کو برا بنا دیتی ہے۔ اس سے واسطے یاد دینے اگر بیٹھیا کرو تو کسی نیک بندے کو کم از کم وہ دی صحبت بہ کے اثر تے اچھا ملے۔ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہ نکاح سنت حضور دا فرمان ہے، ان نکاح من سنتی ومن راغب عن سنتی فلیس منی۔ فرمان نکاح میری سنت ہے اور جو اس کی طرف رغبت نہیں کرتا وہ ہم میں سے نہیں۔ یعنی حضور نے نکاح دے متعلق فرمایا یہ ساڑھی سنت ہے، اور ایک جگہ تے فرمایا نکاح نصف الایمان، نکاح نصف ایمان ہے۔ یعنی یہ دی شرح بچ جڑا علماء نے لکھا ہے وہ یہ لکھا ہے کہ نکاح کرن تو بعد بندہ ان خرافات اور حرام کما تو بچ جاندہ ہے۔ مثلا زنا جیسی بیماری تو بندہ پاک ہو جاندہ ہے، جدوں دا خیال دوسرے پاسے وال جائے گا تو انہوں پتہ آئے گا کہ میری منکوہا میرا انتظار کر رہی ہے، جدے نال میرا نکاح ہویا۔ تھوڑی توجہ ہے؟ میں اپنی تقریر دا آغاز کرنے تو پہلے میں کچھ گلاں دسنیاں نے میاں بیوی دے درمیان آ گیا۔ ہر عورت میں اپنے مرد نال بڑا پیار ہوندا ہے،
اور میں جو شادی دا ذکر کرنا ہے، جس شادی دا دولہ میرا تے تیرا آقا ہے، دلہن سیدہ زہرا دی ماں حضرت خدیجہ الکبریٰ ہے۔ توجہ میں عرض کیتی ہے ساریاں عورتوں نو بڑا پیار ہوندا ہے، ساریاں عورتوں نو اپنے خامد نال بڑی محبت ہوندی ہے تے بڑا پیار ہوندا ہے، پر جویں دا پیار حضرت خدیجہ نے حضور نال کیتا ہے نا، اللہ اکبر اللہ، ساری ازواج دا بڑا پیار سی، لیکن حضرت خدیجہ دے پیار دی انفرادیت ہے کہ جدوں سرکار تبلیغ کر کے گھر تشریف لے کے ہوندے سن، آپ اپنے بستر تے لیٹ جاندے سن، بیویاں اگر زیادہ پیار کر دیا ہون اپنے دوپٹے نال یا اپنے کپڑے نال وہ دے پیراں نو صاف کر دیا، رب کعبہ دی قسم ہے حضرت خدیجہ الکبریٰ سرکار لیٹ جاندے سن تے پیراں دیاں تلیاں اپنے رخساراں نال صاف فرما دیا رہیاں۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ یہ پیار ہے، یہ ہے مجازی خدا سمجھنا ہے۔ توجہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم، یہ بخاری کی حدیث ہے، حضرت عائشہ کے ساتھ حضور نے دوڑ لگائی، حضرت عائشہ کہنی ہے ایک دن آقا جیت گئے، الفاظ سنو، ایک دن آقا جیت گئے تو دوسری باری پھر دوڑ لائی تو میں تھوڑی جئی اگے لنگ گئی، یہ نہیں آکھا میں جیت گئی، آئے تُسی گھرے کدوں سبحان اللہ کھڑی ہیں، یہ سبحان اللہ آکھن نال پڑھن والے دا جی وڈا ہوندا ہے، ہاں دل ود جاندا ہودا میں بھائی سن ڈے نے، تے جے چپ کر کے بیٹھے رہو گے تو پھر تقریر نہیں ہونی انشاءاللہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضور تبلیغ کر کے واپس ہوندے سن نا رات نو تے آن کے لیٹنا، تے حضرت سیدہ خدیجہ الکبریٰ اپنے رخسار نال حضور دے پیراں دیاں تلیاں نو صاف کر دیا، یعنی بدل کے رکھ دیتا سب کچھ، جڑی ملکہ مکہ ہے، جڑی رئیسہ مکہ ہے، جس دی امیری اگے کسے دی دولت کچھ بھی نہیں، جس دا اس دور ڈبل سٹوری محل ہوئے تے جدے کارج کم کرنالے نوکر کے نکرانیاں دی تعداد 800 400 عورتاں تے 400 مرد، جدے کارج جھاڑو دین والے تے کم کرنالے ہون، پھر 10 دی دولت دا اندازہ کون لا سکتا؟ اس بی بی دے جاہو حشمت دا اندازہ کون لا سکتا؟ مکے دا کوئی سردار بھی بی بی خدیجہ الکبریٰ دے گے کدی اکھ چک کے گل نہیں سی کردا، پاویں ابو جہل ہے، پاویں ابو لہب ہے، پاویں عتبہ ہے، پاویں عتیبہ ہے، پاویں شیبہ ہے، پاویں امیہ ہے، پاویں ولید ہے، جیڑا بھی ہوندا سی نظراں تھلے کر کے ہوندا سی۔ او دی وجہ کی سی؟ اس بی بی دا مقابلہ اسی نہیں کر سکدے۔ ہن میں ایک جملہ دین لگا، اللہ کرے جملہ تواڈے دل وچ وڑ جائے، اگر ابو جہل تے ابو لہب، عتبہ عتیبہ تے شیبہ تے ولید تے امیہ زمانہ کفر اس بی بی دے سامنے سر نہیں سن چک دے، پیسیے دے مقابلے چ نہیں آ سکدے، جدوں کلمہ پڑھ کے رسول دی غلام بن گئی ہے تے بیوی مصطفیٰ دی بن گئی، ادوں خدیجہ دا عالم کی ہوے گا؟ وہ تو مکے دے کافر نہیں سر جھکاندے سن، اللہ دی قسم رب دے فرشتے سر جھکاندے سن۔
رب دے فرشتے تے او نورانی حوراں دعاواں کردیاں سن خدیجہ واسطے. اللہ اکبر. اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو. حضرت خدیجہ بنت خویلد دی عمر سی 40 سال. آج تے اسی یار محسوس کرنے ہیں نا، بلکہ دوسری شادی دا تو کو نہ لے ترواٹ پہ جاندے نے. حالانکہ شریعت مصطفیٰ وچ جائز ہے 4 شادیاں کرنی ہیں، لیکن ساڈا معاشرہ جڑا نا اس نہج تک پہنچ گیا ہے کہ دوسری شادی دا کوئی نہ لے تو رونا ہی نہیں مکدا. گل ذہن وچ رکھیا جائے ساڈا معاشرہ ہے. حالانکہ شریعت یہ نہیں کہہ رہی، میں گل شریعت ہی کر رہا ہوں. اللہ دا قرآن ہے کہہ رہا ہے فن کہ ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً. ہاں ہر بندہ 2 3 3 4 4 شادیاں کر سکتا ہے، لیکن اگر ان میں برابری نہیں کر سکتا تو پھر ایک ہی ٹھیک ہے. اس میں برابری ضروری ہے. اسے واسطے تے نبی پاک نے اپنی بیٹی دا نکاح علی نال کر کے فرمایا علی میری دھی دے ہوندیاں تو دوسری شادی نہیں کر سکدا. یہ دا مطلب نبی نے قرآن دے خلاف آکھیا. قرآن تے کہندا 2 2 3 3 4 4 شادیاں کر سکتے ہو. تے بی بی فاطمہ دی شادی تو بعد علی نو کیوں کہہ دے کہ اے دے ہوندیاں دوسری شادی نہیں کر سکدا؟ او دی بچائے وے آقا دسنا چاہ رہے اوے میری پیاری بیٹی فاطمہ او پاک بی بی ہے جدی زبان تے کوئی عورت مقابلہ جدا نہیں کر سکتی. اس واسطے جدی برابری ہے نہیں وہ دے ہوندیاں تو دوجا نکاح کے میں کر سکتا. تسی سارے زندہ باد. اللہ تو انہوں آباد رکھے. ہے توجہ؟ حضور کی بیٹی کی مثل کائنات میں نہیں. فرمایا جب میری بیٹی کی مثل کوئی نہیں، اس جیسا مقام کسی کا نہیں، تو اس کی برابری کون کر سکتا ہے؟ لیکن جب تک فاطمہ زندہ ہے تو انہیں دوسرا نکاح نہیں کرنا. یہ علی کے لیے قید اس لیے لگائی گئی. یہ نساء المؤمنین نہیں ہے، سیدات نساء المؤمنین. صاحب مشکات نے وہاں لفظ جو لکھے ہیں وہ نساء المؤمنین کے لکھے ہیں، لیکن محدثین نے اس کے اوپر اپنی انگلی رکھ دی ہے کہ یہ محدثین سے غلطی ہوئی ہے. یہاں مؤمنین نہیں بلکہ سیدات نساء العالمین. میں عالمین کی عورتوں کی سردار، صرف مومنین کی نہیں. یہ ہے سیدات. تو فرمایا برابری کیسے ہو سکتی ہے؟ اس لیے تم نے نکاح نہیں کرنا. تو نکاح ایک ایسی سنت ہے حضور فرماندے جن نے کیتا ہے وہ دا ایمان بھی بچ گیا. اولی آندے سبحان اللہ. وہ دا ایمان بھی بچ گیا اور پھر وہ دی زندگی بھی آسان ہو گئی. گناہ ماں تو وہ بچ گیا اور پھر حضور دی سنت بھی ادا ہو گئی. حضرت خدیجہ الکبریٰ دی عمر کی یہ خدیجہ بنت خویلد. خویلد آپ دے والد دا نام. مکہ ملکہ مکہ دے نام تو مشہور ہے یہ پاک بی بی. تے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک ہے 25 سال. تے خدیجہ بنت خویلد دا ایک نوکر سی جنہوں آندے سن میسر اج دا نام سی. وہ باہر دے معاملات میں ہینڈل کردہ سی. تے ایک کو دی نکرانی سی جدا نام سی نفیسہ. وہ اے دے بی بی خدیجہ بنت خویلد دے کوڑ رہندی سی. یعنی انج کا وہ رازدان سی بی بی دی. ہر وقت کوڑ رہنا سہیلی نکرانی بھی تے سہیلی بھی تے ہر وقت کوڑ رہنا رازدان. وہ باہر تے کم کردہ سی، ایک گھر والے کم کرواندی سی تے بی بی دے کوڑ رہندی سی.
घर दे नौकरां को काम करवांदी सी ते रहिंदी सी बीबी दे कोल हर वेले, हर गल शेयर करदियां सन आपस विच, एक दूसरे दियां राजदान। एक दिन दोवे अपने महल दी दूसरी छत ते चढ़ियां ने ते बाहर दा नजारा कर रही हैं ते सामने गली है ते जदों बीबी बिन खदीजा बिनते खवैलत दी नजर इस तरह सामने दीवार ते पई ना ते ओनू नूर दी लाट ते चमक दीवार उत्ते पैंदी नजर आई। ये तुसां सुभान अल्लाह इस वास्ते नहीं आखी भी हो रहे हो कोई उत्थे ट्यूबलाइट जलदी सी पई, गल का तो तुहानू सारिਆਂ ਨੂੰ पता भी मैं की करन लगा ते कम से कम सुभान अल्लाह कह के दात ते दिओ ना पर गल ठीक। अल्लाह तुसी ते नेकियां लैन लगे बड़ा घबरांदे हो, हिचकिचाहट महसूस, हालां सुभान अल्लाह कहन लगे तुहाडा ही फायदा है। ये नेकियां तुहाडे खाते च जानियां ने, मेरा जोर लगन दिया मेरे खाते च नहीं जानियां। अल्लाह दा वली एक लत ते खलो के सारी जिंदगी इबादत करता रहे ना ते वो अपने वास्ते करदा पर मेरे दर्जे बुलंद हो जान, मेरा मकाम ज्यादा हो जाए, मैं अल्लाह दे करीब ज्यादा हो जावां। लेकिन आलम दीन जदों भी रात को उठ के किताब खोलेगा ना उसकी नीयत हो जाएगी या अल्लाह मैं जो पढ़ के जाके दसना है नबी दी उम्मत में फायदा हो जाए। ये बात आप ज़हन में रखें। इस वास्ते जे कोई गल असीं पढ़ के तुहानू आन के दसने तो पजीर ही सुभान अल्लाह दे के करो। पैसे मतलब तो मैं तुहानू आंदा ही नहीं ना, तुसीं मेरे उत्ते सुट्टो, तुसीं सुभान अल्लाह आखो। है तवज्जो तुहाडी? सामने नूर दी लाट पई ना ते खदीजा बिनते खवैलत ने हैरानगी नाल नफीसा नू आख्या, हैं नहीं नफीसा उधर ते वेख एक दीवार उत्ते नूर दी लाट का दी है। ते नफीसा ने सज्जे खब्बे वेख्या कोई नजर नहीं आया, उन्हें इंज करके जदों इंज वेख्या ना ते सामने नुक्कर तो मदनी ताजदार नमोदार होए। अल्लाह आदम चिश्ती साहब फरमांदे तू अजे मेरा महबूब नहीं डिठा जिन्नू वेख के चन्न शर्मावे ओ पिछली धरती ओ जमा कन्ना मारे मतां बेअदबी हो जावे ओ जे जावे ओ विच गुलशन दे हाथ फुल्लां दा मान वधावे ओ जे ओ जावे ओ जे ओ जावे ओ सैर करन लई ए धरती लिफदे जावे ओ जे खोले ओ बल जुल्फां दे अते राही राह भुल जावे ओ जे हटावे नकाब चेहरे तो अद्धी राती दिन चढ़ जावे आजम एडा सोना माही सानू किधरे नजर न आवे। हजरत इन्हों को ठीक करो तो साह ही इन्ना के खिंचता मैनू साह ही नहीं लैन देन दिया। ये जिन्ना नात खां वास्ते खोल दो उन्ना मेरे वास्ते भी खोल दो, मैं भी नात ही पढ़ रहा हजूर दी, मेहरबानी करो। ये तो इंज जिमें बंद बंद आवाज़ ही इंज जिमें पता नहीं की, इनको खोलो छोलो यदि मिड गला तो ना लवे, डिले यदि थोड़ी जी लंबी रिपीट लंबी कर दो ताकि जिते मैं छड्डा कम से कम उतों तो कवर हो जाए।
ہے توجہ حضرات جس ویلے حضور نو اس پاسے نبی نے دوسرے پاسے ویکھیا آقا نکر تو نمادار ہوئے حضور دے چہرہ پاک دی نورانیت دے جلوے جدوں قد تے پئے نے ہو سکدا ہے کوئی بندہ ایک وے کیویں ہو سکدا ہے میں بخاری و مسلم پڑھنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اوے لوگو نبی پاک اگر مکہ پاک دے بازار نبی پاک دے غلاماں وچ بیٹھے ہوئے آقا تے گلاں کردیاں آقا نے تبسم فرمایا فرماندیاں نے آپ نے فرمایا رب کعبہ دی قسم او مکے دیاں دیواراں تے بھی نور نظر آیا او مکے دے پہاڑاں تے بھی نور نظر آیا مکے دے پہاڑ بھی چمکن لگ پے تے مکے دیاں دیواراں بھی چمکن لگ پیاں پتہ چلیا جدے مسکران نال نور دا اے عالم ہے جدوں او دے چہرے دا جلوہ پیا ہوئے گا پھر کی عالم ہو خدیجہ بنت خویلد نے آکھیا گل سن نفیسہ میسرہ نو بلا سویرے اگلے دن میسرہ آ گیا انہوں نے کہا اس طرح جوان ہے پتہ کرو کون ہے انہوں نے کہا جی میں جاننا انہوں نے کہا تم کہ میں جاننا انہوں نے کہا محمد بن عبداللہ دی گل کر دے ہو نا آئے انہوں نے گل انہوں نے کہا بالکل میں وہ دی گل ہی کی تھی پر پتہ تے کر کے آنا کیڑے محلے چ رہندا ہے انہوں نے دسیا جی قریش خاندان نال دا تعلق ہے عبداللہ وہ دے باپ دا نام ہے وہ انہوں دا وصال ہو گیا انہوں دی پیدائش تو پہلے ہی عبد المطلب وہ دے دادے دا نام ہے اشراف گھرانے انہوں دا تعلق انہیں آکھیا فرینج کر انہوں جا کے آخ تو ملکہ مکہ رئیسہ مکہ خدیجہ بنت خویلد چاندیے تو میری تجارت دا مال ملک شام لے کے جائیں گا یعنی میرے وال نوکری کریں گا یہ آفر کیا میں سران جا کے حضور نال گل کی تھی آپ نے فرمایا میں صلاح کر کے دساں گا کار گئے جناب ابو طالب نال صلاح کی تھی آپ نے فرمایا ٹھیک ہے اگر تجارت والوں آخ دیئے تے کوئی گل نہیں ٹھیک ہے عورت بھی چنگی ہے تے تو کر لے ہاں ایگری کر لے تو ٹھیک ہے ہن توجہ کرے جائے اگلے دن ٹھیک رکھ دیو اگلے دن میسرہ نو آکھیا کہ ٹھیک ہے میں نو دی پیشکش قبول ہے تے کرنا کی پوے گا انہیں کہ ایک باری ملاقات کرنی پے گی ہن ملاقات کس طرح اے جویں ہن اج تھے ساڈے کو ایڈا میرا مطلب ہے کئی کار ایسے نے جنہاں چ پردے دا ایسا انتظام ہوندا ہے کہ کوئی بیٹھے یا ڈرائنگ روم ہوئے تو درمیان وچ پردہ ہوندا ہے دوسرے پاسے عورت تے اس پاسے مرد بیٹھ کے آپس وچ گل کردے چہرہ نہیں ایک دوسرے دا ویکھنا اس طرح پردہ لگا سی ایک پاسے خدیجہ بنت خویلد بیٹھ گئی دوسرے پاسے حضور بیٹھ گئے تے خود گل خدیجہ بنت خویلد نے کی تھی کہ میری یہ پیشکش ہے اگر تسی قبول کرو تے آپ نے فرمایا میں صلاح کر لی ہے منو قبول ہے ٹھیک ہے انہوں نے کہا کل تو پھر تساں مال لے کے میسرہ دے نال ہی جانا ایگریمنٹ ہو گیا اگلے دن مال سارے عرب دے لوکاں دا جتنے امیر لوگ سن مال تجارت دا کٹھا ہویا تے سپر وین دی سی خدیجہ بنت خویلد دے مال دی کیونکہ سب تو زیادہ مال ہی ادا ہوندا سی تے اے دے مال دے نال ہی رڑا کے تے دوسرے تاجر بھی اپنا مال جڑے سن وہ لے کے جاندے سن تے نال آپ بھی جاندے سن تے پھر ہوندا کی سی اوتھے مال بیچدے سن منافع ہوندا سی تے آ کے مکے تو باہر ایک چوک ہوندا سی جتھے وہ سارے پڑاؤ لا لیندے سن تے ایک بندے نو میسرہ چندا سی انہوں ڈاچی دیندا سی آندا سی جا کے ملکاں نو کہہ پہ منافع چنگا ہویا ہے تے وہ جدوں آن کے سنا دیندا سی خوشخبری دیندا سی تے وہ خوش ہو کے وہ جڑے اونٹ تے آوندا سی نا وہ اونٹ بھی انہوں دے دیندی سی اپنے کولوں انعام بھی دیندی سی تے جڑا منافع وچوں حصہ بندا سی نا وہ حصہ بھی دتا جاندا سی یہ انہوں دا ایک طریقہ کار سی لیکن جدوں منافع نہیں سی ہوندا ادوں صرف انہوں نے اتھوں چلنا تے اپنے اپنے گھرائیں چاہ جانا کہ منافع تے خاطر خواہ نہیں ہویا واپس آ جانا تو منافع زیادہ ہونا پھر انہوں نے یہ عمل کرنا انہوں حضور ایگری کر گئے تو میں نال چلاں گا اگلے دن چلے گئے رستے وچ جانے ایک جگہ تے پڑاؤ لایا
نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم انہاں سارے تو وکھرے ہو کے سرکار بیٹھے نے، ایک قافلہ علیحدہ بیٹھا ہے تے آپ علیحدہ بیٹھے نے، انہاں سارے نے خیمے لائے نے تے حضور کلے ایک سائڈ تے بیٹھے نے تے میسرہ دیکھ کے حیران پریشان ہیں بھائی پورے قافلے اتے تے سورج نے توپ کیتی ہے تے اے بظاہر تے توپے بیٹھا ہے لیکن بدلہ نے چھان کیتی ہے، اے بظاہر تے توپے بیٹھا ہے لیکن بدلہ دے اتے چھان کیتی ہے، یہ کوئی عام شخصیت نہیں۔ ہن توجہ کرو، لے گئے مال بیچ کے واپس آ گئے، نفیسہ میسرہ نو میری تے میسرہ ادھر ساری رات دا کی حال ہے، توجہ کرے جی، ادھر حال ہے کہ نیند ہی نہیں آ رہی، کدی چھت تے کدی تھلے، کدی چھت تے کدی تھلے، عشق بھی کسی عام ہستی نال تے نہیں نہ لگا، آئے عشق لگا سی کھیڑاں اوے کھیڑ دینوں تے میں کھیڑ دی بھول گئیاں میٹھی کیتی سے اتر پریل والی تے میں ویکھ دیاں کھل گئیاں او کچڑ پایا سی ماہی دے او ویکھنے نو تے میں روندیاں ڈل گئیاں حیدر شاہ کلی میں نہیں رلی، حیدر شاہ کلی میں وہ نہیں رلی، وہ کئی رلتیاں وہ رل گئیاں۔ حضرات ان توجہ کرو، میں سرا نفیسہ نو آگے کہندا ہے اے نفیسہ نی کی دساں اوتھے میں کی ویکھیا، نفیسہ کہن لگی پھر میں سرا اوتھے تے تو جو ویکھیا ہے وے میں تینوں کی دساں وے ایتھے میں کی ویکھیا، اوتھے تے تم پتہ نہیں کی ویکھیا نا، ایتھے میں تینوں کی دساں خورے میں کی ویکھے، جنی بے تابی میں ایتھے ویکھی ہے نا، محبت تے پیار کی کسک پینڈی میں کدی نہیں ویکھی، خدیجہ کدی اتے کدی تھلے تے تم کی ویکھ ہیں، انہیں آکھیا میں ویکھیا اے وے اسی خیمے لا کے بیٹھے ہیں تے محمد بن عبداللہ بظاہر تے سورج دی دھوپ تے بیٹھا ہے تے میں ویکھ کے حیران رہ گیا، وہ پورے قافلے تے سورج نے وہ دھوپ کیتی ہے، اسے گلے تے بدلہ نے وہ چھاں کیتی، اسے گلے تے اسے کلے اتے بدلہ نے چھان کی تھی، انہیں کہا اچھا ایک گل جا کے انہیں خدیجہ بنت خویلد ملکہ مکہ نو دسی، اے دیکھے انہیں کہا فٹا فٹ کرتے میسرہ نو بلا، میسرہ آ گیا، میسرہ نو کہنے لگی گل سن اے تو ایک کمال ویکھیا نا، ہون میں تینوں لگی اجازت دین، ہون جدوں بھی مال لے کے جانا ہے یہ دے جننے کمالات تے معجزات تو ویکھیں تے جننے آکے دسیں گا نا ایک دے بدلے 10 درم دیان، ہون تو انہوں پتا جیڑا کام کرنا لا ہوئے انہوں تے پیسے نال غرض ہوندی ہے نا، جیڑا نوکر ہوئے انہوں پیسے نال غرض ہوندی ہے پر میں نے پیسے کدھروں ملنے۔ حضرات جدوں دوسری دفعہ مال لے کے چلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جناب والا ایک رستے دے اندر جگہ تے پڑاؤ لایا، حضرات جدوں شامہ پہنیاں قریب ہو گئیاں، انہاں آکھیا قافلہ لے کے چلو، انہاں وچ ایک ایسا شخص جدی ڈاچی بیمار ہو گئی، وہ بیٹھی ہے تے اٹھتی نہیں، انہیں آن کے آکھیا
او میسرا کی کریے اوے میں تے نال نہیں جا سکدا میری ڈاچی بیمار ہے او پچھوں تے ٹھیک آئی ہے ایتھے بیمار ہو گئی ہے اٹھ دی نہیں ہمیں آکھیا ہونے ہی ہونا او نبی پاک دے کول چلا گیا او جا کے کہندا ہے اے محمد بن عبداللہ او فلاں بندے دی ڈاچی بیمار ہو گئی ہے اٹھ دی نہیں اگر تو چلنے ہو سکتا ہے وہ ڈاچی ٹھیک ہو جائے میرے آقا فرمایا پریشان ہون دی کوئی لوڑ نہیں آقا تشریف لے کے آئے حضرات آقا نے اپنی سوٹی اس ڈاچی دے جسم نال مس کر کے فرمایا دیر تے اگے ہی بڑی ہو گئی سوٹی مس کر کے فرمایا دیر تے اگے ہی بڑی ہو گئی ہے تو اٹھ دی کیوں نہیں اٹھ سوٹی لگن دی دیر ڈاچی اٹھ کے کھلو گئی وہ تندرست ہو گئی میسرا نے مکے والموں کیتا وے کیا دنی خدیجہ 10 درم ہو گئے انہیں آکھیا 10 درم ہو گئے ان حضرات قافلہ اٹھوں ٹریا تے جناب جاندے ہیں باہر ہے ایک جگہ تے جناب والا آپ دا قافلہ رکیا تے آپ نے سکے کھجور دے درخت نال وہ ٹیک لائی ہوئی ہے تے پانی مک گیا تے کھانا ختم ہو گیا پریشان ہو گئے حضرات ہن پریشانی دا عالم ہے وہ کھائیے کی نبی پاک نے فرمایا وہ پریشان ہون دی لوڑ نہیں جس درخت نال آقا نے ٹیک لائیے وہ بظاہر تے سکائے آقا نے انہوں ہلایا ہاتھ لان دی تیرے وہ دے اتوں رسمیاں کھجوراں گھڑیاں شروع ہو گئیاں حضرات وہ قافلے والے کھجوراں کھان دین تے میسرا کہندا ہے 20 درم ہو گئے ملکہ بھی ہو گئے نہیں اگے گئے ایک بی بی دا بچہ بیمار ہو گیا تو آن کے آن دیئے تو اڈے ویچ اگر کوئی حکیم ہے تو میرے بچے ان کو دام شام کرے کو دعائی دے میرا بچہ ٹھیک نہیں ہو رہا آقا علیہ السلام دے کوڑ لے کے حضور نے فرمایا کی گال نے حضور بیمار ہو گیا ٹھیک نہیں ہو رہا جے دعا کرو آقا علیہ السلام نے اپنا دستے رحمت دے جسم سے پھیریا بچہ بیمار سی تندرست ہو گیا آئے عیسیٰ کے معجزوں نے عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں اور آقا کے معجزوں نے آقا کے معجزوں نے کئی عیسیٰ بنا دیے حضرات تم تجارت دا مال لے کے جدوں ملک شام پہنچ گئے اوہ لوگوں نبی پاک بازار وچوں گزر رہے نے ایک دکان دے کولوں دی گزرے حضرات توجہ کرو دکاندار دی نظر حضور دے چہرے تے پہ گئی پیچھے ابو بکر نے آقا اگے اگے ابو بکر پیچھے پیچھے جدوں دکان دے کولوں دی گزرے دکاندار دوڑ کے باہر آیا ابو بکر نو ڈاک کے کہن لگا یہ ہستی کون ہے جڑی گزر کے گئی ہے انہیں کہا میرا یار نام محمد ہے انہیں کہا چھیتی جا ایک واری لے کے میری دکان تے آ حضرت ابو بکر جا کے حضور نو لے کے ان دی دکان تے آگئے ان دکان تے کھڑے حضور دے چہرے وال تک رہے پوچھ دا تیرا نام کیے فرمایا میرا نام محمد ہے وہ باپ
دا نام کی ہے عبداللہ دادے دا نام کی ہے عبد المطلب او خاندان کیڑا قبیلہ کیڑا آپ نے فرمایا قریش ادھر گلاں کری جاندا ہن توجہ کرے آج ایک جگہ تے محبوب کوے محبت تو ہو جا معشوق ایک ہوئے عاشق دو ہو جائے تو محبوب ایک نالی گلاں کری جائے تو دوجے نو سرکار وقت دی بدل میری دولت ہے پر میری بدل حضور علیہ السلام نے تکبیر شریف ہے یہ نوجوان پہلو عطا فرما دے اللہ پاک نے دعا قبول فرمائی اور جبریل امین سلام رہ کے آئے بہت نوازش بڑی مہربانی شکریہ ہے توجہ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت ابو بکر حضور نو لے کے دی دکان تے آئے اون انٹروڈکشن کر رہا ہے زیادہ وقت گزر جائے میری دکان ہے تے ایک جگہ ہوتے عاشق دو ہون تے مشوق ایک ہوئے محب دو ہو جان تے محبوب ایک ہوئے تے او ایک نال مخاطب ہوئے تے دوجے دے اندر جلن ہونی شروع ہو جاندی ہے پر منوں تے پوچھ دے ہی نہیں آئے میں بھی تے پیار کرنا رہا میرے نال گل ہی نہیں کوئی کردا حضرت ابو بکر بھی پیار کر دیں لیکن دل چ خیال آیا او تری مشغول نے تے میرے نال گل ہی کوئی نہیں حضرت ابو بکر کہنے لگے اے محمد بن عبداللہ چلیے اجے مال ویچنا بھی ہے پھر واپس بھی جانا ہے وہ بندہ کہنے لگا اے جناب رک جاؤ اگے بھی تے جا کے مال ویچنا ہے اے جنہ منافع لینا جے او میرے کولوں لے لو پر انہوں دکان چو لے کے اجے نہ جایا جنہ منافع تساں لینا ہے اگے بھی تے مال بیچنا ہے نا تے منافع لینا ہے تے جنہ مال بیچ ہے نا مینوں دے دو تے منافع میرے کون لے لو تے اگے جان دی کی ضرورت ہے تو حضور نے فرمایا ابو بکر گل ٹھیک آخدا پیا اگے بھی تے بیچنا ہے نا جا کے تے جے منافع یہی ٹھیک دوے سانوں تے سانوں پھر اگے جان دی کی لوڑ ہے لو جی مال انہوں دیتا منافع بھی چنگا ملیا جدوں آیا نا قافلہ واپس اس سے چوک چاہ کے بڑے خوش نے بھائی سانوں ایت کا منافع چنگا ہویا ہے تے جناب اس چوک چان کے تے سارے نے پڑاؤ لا لیا تے ابو جال ورگے اتبا اتبا ورگے بھی ویچ ٹورے پھرن پر ہن ساڈی واری ہے میسرا سانوں آکھے گا پر اساں سنا لے کے جانا ہے تے ابو جال اگے آ گیا کہندا جی میں جاواں تے میسرا کہنے لگا تینوں کسے آکھے ہے آئے تینوں کسے بلایا تو ایویں ہی میں جاواں تینوں اگے دستور دا پتہ نہیں جنوں میں ریکمینڈ کراں وہ جاندا ہے جنوں میں کلاں ہو جاندا ہے انہیں کہا جو تو کنوں کلنا چاہنا ہے انہیں پورے کافرے نظر ماری حضور تے چہرے تے نظر پئی کہندا محمد بن عبداللہ اٹھ کے کھڑا ہو جا او ڈاچیا او لے جا تے جا جا کے پیغام دے کے آ اٹھو جی جاؤ ڈاچی لے جاؤ تے سنیاں دے کے آؤ اگے کی ہوندا سی ڈاچی لینی انہیں جا کے سنا دے کے واپس آنا پھر آن کے قافلے والے نے دسنا پھر انہوں نے آکھنا جی ہن قافلہ لے کے چلو ادھر دستور بدل گیا ہے خدیجہ بنت خویلد مال دی چھت تے کھلوتے تے حضور ادھروں ڈاچی تے سوار آ رہے ہیں چہرے اتے تھکان تے گرد دے اثرات تے چہرے اتے تھکاوٹ دے اثرات سفر سی تے خدیجہ بنت خویلد دوڑ کے تھلے آئی تے آن کے تے نفیسہ نو لگی کہن بھئی محمد بن عبداللہ آیا ہے انہوں جا کے کہے اے جو تو میں نو دسن آیا نا اس سویرے بھی ہو جائے گا جاؤ جا کے آرام کرو آئے یہ ہے محبت اگے تے کدی کسے نو خدیجہ بنت خویلد دے نہیں سی آکھیا تو آرام کر تھکیا آیا تے سویرے آمی سویرے گل کرانگے نہیں یہ لفظ صرف حضور واسطے نے تو جو ہے نا یہ لفظ صرف ہے یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے
یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے، جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے، جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے۔ میں نے کہا جا انہوں کہہ جا کے آرام کرے، سویرے گل کران۔ حضور گھر چلے گئے، پیچھے قافلہ اتھے بیٹھا تے قافلے دے دل وچ بھی یہ گل نہیں آئی بھی اگے تے بندہ چھیتی آ جاندا سی۔ اج رات لنگ دی پئی ہے اجے تک نہیں آیا۔ دن چڑھیا نہ تے حضور نے آن کے خبر سنائی، ڈاچی بھی دیتی، انعام بھی دیتا، تے جڑا منافع سی نہ آکھیا وہ جدوں آن گے پھر اودے چوں حصہ دیتا جائے گا۔ قافلہ اگلے دن آ گیا، میرے آقا علیہ السلام صفا دی پہاڑی تے مصعب بن عمیر دے نال بیٹھے، تے مصعب بن عمیر بہت زیادہ خوبصورت سی تے حضور دا اے بھی یار سی۔ اجے حضور دی عمر 25 سال اعلان نبوت 40 سال دی عمر تو بعد کیتا ہے نا، لیکن یہ بات ذہن میں رکھیں کہ نبوت وہبی ہے، کسبی نہیں۔ کسی کے کام کی وجہ سے یا عبادت کی وجہ سے اللہ کسی کو نبی نہیں بناتا، نبی وہی ہوتا ہے جسے رب بنا کے بھیجتا ہے۔ تو حضور نبی تھے، عادات ساری نبیوں والی تھی، لیکن ابھی اعلان نہیں کیا تھا۔ اگر نبی نہ ہوندے تو معجزات ہوندے، تسی گھرے کتھے بیٹھے ہو جڑی میں گل کی تھی۔ اگر حضور نبی نہ ہوتے تو یہ معجزات میں سرا نہ دیکھتا۔ معجزات کی وجہ یہ ہے کہ حضور کو جو مقام نبوت اللہ نے عطا فرمایا تھا وہ اعلان نہیں کروایا تھا، باقی قوت عطا فرمائی تھی۔ بالقوہ نبی تھے، بالفعل تب بنے جب آپ نے اعلان نبوت فرمایا۔ نبوت والی، نبیوں والی طاقت، قوت اور صاحب سارے موجود تھے۔ تو جدوں آئے مصعب بن عمیر دے نال بیٹھے نے، یہ دوویں بھیناں لنگیاں، خدیجہ بنت خویلد تے چھوٹی ہمشیر۔ ہمشیرہ نہیں، ہمشیر لفظ کی ہے، ہمشیر، ہم دودھ، ہم شیرہ نہیں آکھنا، شیرہ تے ہوندہ جلیبیاں والا، تو یہ لفظ غلط ہے۔ ہم شیر، ہم دودھ، یعنی ایک ماں کا دودھ پیا ہو جنہوں نے۔ جس عورت نے اور بھائی نے، بہن نے ایک ماں کا دودھ پیا ہو تو وہ بھائی کی ہمشیر ہوتی ہے، ہم دودھ۔ اچھا توجہ کرو، خدیجہ بنت خویلد دی ہمشیر، یہ دوویں جنیاں گزر رہی ہیں، صفا دی پہاڑی تے دوویں بیٹھے ہیں۔ انہیں تھوڑی دور جا کے خدیجہ بنت خویلد ایک سائیڈ تے ہو کے کھلو گئیاں، تے اس بی بی نے اشارہ کیتا چھوٹی بہن نے مصعب بن عمیر نے، وہ آئے تے انہوں پوچھ دیئے بھئی اپنے بیلی کو جا کے پوچھ، اپنے یار کو جا کے ایک سوال پوچھ بھئی جے کسے جنگل ویچ کوئی پودا لگا ہوئے تے چاروں طرف انہوں پیٹاں بکریاں جانوران دا ڈر ہوئے، پر ہون میں نقصان، ہون میں نقصان، ہون میں وہ دے بچاؤ واسطے کی کرنا چاہیے دے۔ مصعب بن عمیر گئے حضور کو جا کے ہوئی سوال کر دیتا، آپ نے فرمایا انہوں جا کے کہے اس بوٹے دے آلے دوالے واڑ کیتی جائے گی تاکہ او انہا چیزاں تو محفوظ رہے۔ مصعب بن عمیر نے آکے اسی طرح گل کر دیتی کہ میرے یار نے آ گل کہی ہے تو او دے آلے دوالے واڑ کیتی جائے گی تاکہ وہ بوٹا پودا محفوظ رہے۔ اگوں دی ہمشیر کی کہندی ہے، خدیجہ دی ہمشیر اگوں کی کہندی ہے انہوں پوچھ جا کے جے پودا طیب ہوئے۔ یہ زمانہ جاہلیت کی بات کر رہا ہوں، ابھی حضرت خدیجہ، ابھی تو حضور نے اعلان نبوت نہیں کیا۔
انہیں کہا جے پودا طیب ہوئے آقا فرماؤ انہوں جا کے کہہ پھر واڑ بھی طیب ہی ہونی چاہیے. انہوں نے کہا پھر میری بہن پیشکش کر رہی ہے بھئی یہ دن نکاح کر کیونکہ تم ہی نیک مرد تے صالح مرد ہیں میری بہن بھی نیک تے صالح لہذا پیشکش نکاح. انہوں نے کہا میں صلاح کر کے دساں گا یہ پہلی پیشکش ملکہ مکہ دی طرفوں حضور نکاح دی پہلی پیشکش. دوسری پیشکش جناب ابو طالب تک پہنچی کہ خدیجہ بنت خویلد ملکہ مکہ محمد بن عبداللہ نال نکاح کرنا چاہتی اے دے بارے تسی دسو. انہوں نے کہا سی گھر دے سارے افراد بہ کے صلاح کر کے تم دساں. ہن تے عمر دا لحاظ کیتا جاندا نا حالاں حضور دی عمر 25 سال تے بی بی خدیجہ دی عمر 40 سال عمر دا ڈیفرنس ویکھ لو. آج کل تے ایک سال بھی بڑی ہوگئے تھے نہیں بھی چھوٹی ہونی چاہیے لیکن اس وقت مرد ویکھیا جاندہ سی اس ویلے یہ ویکھیا جاندہ سی شخصیت کون یہ ویکھیا جاندہ سی کیڑے خاندان نہ تعلق رکھ یہ ویکھیا جاندہ سی نیک اچھا ہے پاک ہے پارسا ہے انہوں اپنی بیٹی دا رشتہ دیتا جاندہ سی وہ بزرگ ہوندہ سی یا چھوٹا ہوندہ سی وہ تو تمیز نہیں سی یہ ہون تمیز ہے ہون کیتا جاندہ ہے سب کچھ. آپ نے جناب ابو طالب نے بی بی صفیہ نو آکھا جا جا کے گل کر کے آ سانوں قبول ایسی رشتہ کریں گے لیکن چونکہ دنیا داری دے لحاظ پوچھنا ضروری ہے پیشکش ادھروں ہے ادھروں ہون تقاضے پورے کرنے واسطے بی بی صفیہ حضور دی پھپھی جان نکلیاں کروں تے سنا پہ دیتا کہ نبی پاک دی پھپھی آ رہی ہے رشتہ پوچھن واسطے تے بی بی خدیجہ بنت خویلد بڑی خوش ہے جا کے اندروں عراقی سوٹ ایرانی کڑے آئے عراقی جوڑا تے ایرانی سونے دے کڑے تے نال ہور بہت ساریاں لوازمات چیزاں ایک تھاڑے چ رکھ کے نا اتے کپڑا پا کے تے جس ویلے حضرت خدیجہ نکلیاں نا باہر تے نفیسہ کہنے لگی آج خیر ہے بڑی خوش نظر آ رہی ہیں کہ عراقی سوٹ تے ایرانی کڑے ایڈیاں چیزاں تے لوازمات کدے واسطے حضرت خدیجہ فرما دیا نہیں نفیسہ تینوں نہیں پتا میرے سورے آ رہے ہیں تینوں نہیں پتا میرے سسرال آ رہے ہیں ادھر حضرت صفیہ خدیجہ بنت خویلد دے گھر بڑیاں نا تو ادھروں خدیجہ نے دوڑ لا دیتی استقبال واسطے کی وہ ٹھیڈا لگا نا تے ڈگن لگیاں تے سنبھل گئیاں تے یکدم منہ چوں نکلیا اے محمد تیرے دشمناں دا ککھ نہ رہے. تو یہ جس کے ساتھ پیار ہو اسی کے بارے میں یہ بات نکلتی ٹھیڈا لگا تے زبان چو لفظ کی نکلے اے محمد تیرے دشمنہ دا ککھ نہ رہے. رب کائنات نے فرمایا اے خدیجہ تو تے زمین تے کھلو کے آکھیا اے محمد تیرے دشمنہ دا ککھ نہ رہے. اے رب آسمانہ تے بے کے کہندہ انہا شانیہ کا ہوا دبتر اے محمد تیرے دشمنہ دا ککھ نہ رہے. تم فرشتے کھلو کے آکھیا اے محمد تیرے دشمنہ دا ککھ نہ رہے تے میں عرش تے اعلان پہ کرنا اے محمد تیرے دشمنہ دا ککھ نہ رہے. رشتہ طے ہو گیا دن مقرر ہو گئے کیسا خوش نصیب کار ہے یار آئے جنہ وال دولہ بن کے آن والا نبیان دا سردار آئے 70,000 فرشتے نوریاں دی جماعت حضور دے براتی درود و سلام دے گجرے پیش کر رہے ہیں اجے اعلان نبوت نہیں کیتا آئے اللہ اکبر ساڑی جدوں بھی جانج نکل دیئے واجے تے ٹول واج دن
پیپڑیاں وجاندے تے اگے بھنگڑے پاندے تے او خرافات کردے ہو جدا کوئی حساب ہی نہیں، انار چلائے جاندے تے پتہ نہیں کی آتش بازیاں تے شرلیاں چھڑ دے۔ یہ برات نبی کی ہے جس میں 70,000 فرشتہ درود و سلام کے گجرے پیش کر رہا ہے۔ حضور دولہ بنے ہوئے تے جدوں جناب والا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ بنت خویلد آپ دے گھر دے قریب آئے، او بیبیاں تے بچیاں کنداں تے چڑیاں تے دف وجا وجا کے حضور دا استقبال پیاں کر دیاں۔ اے چاننی چان چڑیا 14ویں رات دا، اے چاننی چان چڑیا 14ویں رات دا، چاننی چان چڑیا 14ویں رات دا، او لگایا ہوندا جے دولہ برات دا، چاننی چان چڑیا 14ویں رات دا، او لگا ہوندا جے دولہ برات دا۔ حضرات نبی پاک تشریف لے کے آگے، علماء لکھ دینے نبی پاک وہ تو نکاح تے ہے ہی نہیں، کیونکہ شریعت کوئی نہیں، نکاح بھی کوئی نہیں، صرف ایجاب و قبول کرایا جاندہ ہے۔ اے جمیں اسی نکاح کرنے ہیں نا، کلمے پڑھائے، یہ کیتا وہ کیتا، سارا ایمان دیا صفتاں تے ہیں، ادوں یہ چکر نہیں سی، کیونکہ حضور دی شریعت مطہراتوں بعد نکاح والی صورت شروع ہوئی۔ اجے تے حضور نے لانے نبوت ہی نہیں کیتا، اجے 25 سال دی تے عمر ہے، اجے وہ شریعت رائج تے لاگو نہیں سی، صرف اینا کیتا جاندہ تھی پہ قبول ہے بس۔ آج بھی ہوں دی شرط کلمہ نہیں، اجاب و قبول ہی شرط نکاح کے لیے، کلمہ شرط نہیں ہے، لیکن پڑھا دے کیوں سانو دو کہ اے پتہ لگ جائے پہ بندہ مسلمان ہی ہے۔ کئیاں جگہ تے اجاب و قبول کروا کے کئی باری نہیں بھی کلمہ پڑھا دے، کئی تے اجاب و قبول کرا دیں دے تے دستخط کروا لیں دے، تے کئی بندے ہمیں انگلیاں چکنیاں شروع کر دیں، لے مولوی تے کلمہ ہی نہیں پڑھائے، مولوی تے ایمان دیاں صفتیں ہی نہیں پڑھائیاں، پر تینوں کی پتہ پہ مولوی کیتا کی؟ جیڑی شرط سی ہو تے مولوی پوری کر چھڑی ہے، پر کلمہ تے تاں ہی پڑھایا جاندہ سی نا، پتہ لگے کافر ہے کہ مسلمان ہے، یہ تے سارے ہی مسلمان نے، نام ہی پڑھاؤ تے یقین ہے۔ تو جب اجاب و قبول ہو گیا تو نکاح ہو گیا، حق مہر طے ہو گیا، گواہ مضبوط ہے، نکاح جو ہے وہ منعقد ہو گیا۔ لیکن شرعی مسائل کے متعلق سانوے نہ گلاں دا پتہ ہی نہیں، اسی تے ان ڈٹھے فیصلے کرنے جنہ دا کو شریعت نہ دور دور تک واسطہ نہ ہوگا۔ ہن جدوں اے اجاب و قبول ہویا نا، ہن توجہ کریا جے، تے پیر کرم شاہ صاحب الازہری انہاں نے اپنی کتاب دے اندر لکھیا باقاعدہ طور تے، توجہ کریا جے، یہ لکھیا بیان باقاعدہ طور تے کہ نکاح دا جڑا خطبہ سی وہ جناب ابو طالب نے پڑھیا ہے، تے جدے پہلے لفظاً الحمد للہ الذی، ضیاء النبی شریف پڑھ کے بیخ لو، الحمدللہ الذی، اے جڑے لفظ نے نا اس گالتے دلالت کر دے نے، بھئی الحمدللہ الذی والے لفظ مسلمان ہی بول سکتا ہے، کافر نہیں بول سکتا۔ اللہ دی حمد ہوئی کر سکتا ہے نا۔ بہرحال جو علماء نے لکھا ہے وہ یہ لکھا ہے، اس وقت وہ نکاح نہیں تھا جو آج ہے، بس اجاب و قبول ہوتا تھا، ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ نو لے گئے، حضرت جناب ابو طالب دے کاری حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کروئی جانج چڑی تے واپس بھی ہونا دے کاری آئی۔
اچھا ہن توجہ کرے جے واپس بھی برات اتھے ہی آئی ساڈے وچ ایک رواج ہے بھئی منہ دکھائی مرد اپنی عورت نو کچھ پیش کر دے ہے تے رسم ہی یہ کوئی شریعت تے دا کوئی تعلق نہیں پر ضروری دیتا جائے جدوں حق مہر دے دیتا ہے تے وہی عورت واسطے سب تو بڑا تحفہ ہے لیکن چونکہ دیتا جاتا ہن توجہ کرے جے اس بابت نال میں گل کرن لگا نبی پاک نے حضرت خدیجہ نے فرمایا خدیجہ مانگ کیا مانگتی ہے جو مانگے گی عطا کروں گا کیونکہ مجھے محمد کہتے ہیں مانگ کیا مانگتی ہے یہ حضور نے کیوں آکھیا حاجی صاحب یہ لفظ حضور نے حضرت خدیجہ نو کیوں آکھے مانگ کیا مانگتی ہے جو مانگے گی عطا کروں گا کیونکہ میرا نام محمد ہے آقا نے سوچیا کہ خدیجہ اے نہ سوچ لے بھئی یہ نوکری تے میری کرتا رہا ہے انہیں منو کی دینا ہے انہوں یہ نہیں سی پتا مالک کونین ہیں کو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں جن کے خالی ہاتھ میں جن کے خالی خالق کل نے آپ کو مالک کل بنا دیا دونوں جہاں ہیں آپ کے قبضہ و اختیار میں یا اللہ حضرت کہہ رہے ہیں مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا سب کچھ سی ایسے بات ہے فرمایا مانگ خدیجہ کی مانگنی ہے جو مانگیں گی عطا کرانگا کیونکہ میں محمد کہہ دیں حضرت خدیجہ پاک نے جڑے لفظ بولے وہ لفظ تو آٹے سامنے ادا کرنا چاہنا حضرت خدیجہ کہہ دیا اگر کچھ دینا ہی چاہتے ہو ایک گل میری پوری سن لو میں ایک شادی تو پہلے خواب وکھیا میری شادی ہو گئی اللہ میں نو بیٹی عطا کی تھی جدانا فاطمہ رکھیا پھر فاطمہ جوان ہوئی وہ دی شادی کی تھی رب کائنات نے دو پتر دیتے ایک دانا حسن رکھیا ایک دانا حسین رکھیا اگر کچھ دینا ہی جے تے ہاتھ چک کے اللہ دی بارگاہ اے دعا کرو جیڑے اے نانال پیار کرن والے وہ جنت جان دوزخ وچ نہ جان جڑے انہاں نال پیار کرنا لے وہ جنت چ جان دوزخ وچ نہ جان اللہ فرمایا جبریل جا محبوب نو جا کے کہے خدیجہ نو دس دے اے فکر دی لوڑ نہیں قیامت والے دن جیڑا جیڑا انہاں نال پیار کرنا والے ہوئے گا وہ جنت چ جائے گا دوزخ وچ نہیں جا اسی وجہ سے تو جنتی نوجوانوں کے سردار بنایا ہے اسی وجہ سے تو سیدہ کو جنتی عورتوں کی سردار بنایا کہ جو پیار کرے گا وہی جائے گا جنت جدہ سردارانہ پیار نہیں ہو تو بھوہ بھی نہیں بیک سکتے جدہ اینہ پیار نہیں ہوتا تو پیو بھی جنت تک نہیں جا سکتا تو ان کی محبت ضروری ہے ان کا پیار ضروری ہے جدوں حضور اگلے دن آئے وہ جنہوں مکلاوہ آندے نے تے حضور تشریف فرمان ہے حضرت خدیجہ نے اپنے غلام سارے ہی ساتھ لے 800 دے 800 جڑے کارچ کام کرنا والے سن تے حضرت خدیجہ کہنیاں نے آج میں تے تسی دووے ایکو ہی نہ ہو جائیے انہاں ہاتھ جوڑ کے آکھیا بی بی تسی آقا تے اسی غلام اسی تے نوکراں تواڈے ورگے کیویں ہو سکنے ہاں آپ نے نبی پاک وال اشارہ کر کے فرمایا اج تو بعد اوے میں بھی او دیاں تسی بھی او دئی بن جا آج تو بعد میں بھی ہو دی تسی بھی ہو دے پھر حضرت خدیجہ بنت خویلد وہ دور ایسا سی
کوئی اگر ایک غلام آزاد کرتا سی نا تے بندے آندے سن بلے بلے بھائی فلانے بندے نے غلام خرید کے آزاد کیتا ایک غلام جڑا آزاد کرتا سی بھائی انہیں بڑا وڈا کام کیتا حضرت خدیجہ نے لائن وچ کھڑیاں کر کے نا سارے تے فرماندیاں نے وہ جڑا بیٹھا ہے نا آؤ سونی صورت والا آئے ہیں جاؤ وہ دن نلین چوم دے جاؤ تے نکل دے جاؤ میں تو انہوں آزاد کر چھڑے آئے ہائے آئے ہائے سونیاں چالاں والیا میں تو ہولے قدم اٹھایا کر کھیڈ لے میری گود اندر وے تو بارنا کھیڈن جایا کر وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی وے اینا اپنے دشمنا تو اینا اپنے دشمنا تو وے تو اپنا آپ لکایا کر میں بھی منا کہ وے خلما میں بھی منا کہ وے خلما وے تو کدے کدے رس جایا فرمایا او دے نلین چوم دے جاؤ تے نکل دے جاؤ ہن کلا کلا نلین چوم دا جا رہا تے نکل دا جا رہا چوم دا جا رہا تے نکل دا جا رہا حضرات اللہ تعالیٰ تے فرشتے ایک گل مشاہدہ پہ کر دینا جدوں سارے نکل گئے تے جبریل کہندہ مالکہ ایک خدیجہ نے اپنی خدمت واسطے ایک نہیں رکھیا اے سارے دے سارے غلام نبی پاک دے جوڑیاں تو آزاد کر چھڑے نے ہونے میں جملہ دینا ہے ہونے میں جملہ دینا ہے توجہ کرے جے اے جملہ دینا ہے تو میں تواڈے وچوں ویکھنا ہے بھئی اے تقریر سن کے جملہ سن کے مزہ کنوں کنوں آیا ہے بھلا کیویں تسی سبحان اللہ آکھ دیو اے جملہ دینا ہے میں توجہ کرے جے آپ نے فرمایا چمو تے نکل دے جاؤ سارے دے سارے چلے گئے جبریل کہندا ہے مالکہ خدیجہ نے اپنی خدمت واسطے تے ایک نہیں رکھیا سارے مصطفیٰ دے جوڑیا تو آزاد کر چھڑے اللہ فرمایا اگر بیخ لے آئی انہیں اپنی خدمت لئی ایک نہیں رکھیا تے آج تو بعد تیار ہو جا اینا دیاں چکیاں میں تو سائیں چلاڑیاں تے بکرا میں تو سائیں پھر اینا دے کار دے چولے بھی تو سائیں چلانے اینا دیاں بکرا میں تو سائیں پھیر لیا جن کا جھولا فرشتے جلاتے رہے لوریاں دے کے نوری سلاتے رہے جن کو آقا کندھوں پہ بٹھاتے رہے جن پر کوفی خنجر چلاتے رہے اس شہیدوں کے افسر پہ لاکھوں سلام ان کے گھر کی ڈیوٹیاں کرتے رہے فرشتے ارے تجھا سنیا چولہا چلدا سی چلان والا نظر نہیں آ رہا وہ چکی چل دی سی تو چلان والا نظر نہیں آ رہا آقا فرمایا تینوں نہیں پتا اللہ نے میرے گھر دے کام کرنے واسطے اللہ فرشتیاں تے حوراں دیاں ڈیوٹیاں لائیاں تو یہ ڈیوٹیاں اس وقت سے لگی ہیں جب خدیجہ بنت خویلد نے سارے کے سارے مصطفیٰ کے نلین پہ آزاد کیے میں ان توجہ میرے وال رکھا جائے تقریر میری اختتام ہو گئی ختم ہو گئی پر میں جملے آخر تے دینا چاہنا میرے جملے دے نہیں تو سارے کھڑے نے آج کل تے شادی ہو جائے نا تے شادی تو بعد بہت سارے امور ایسے گھر دے وچ جنم لے لیندے نے جڑے لڑائیاں دا باعث بن جاندے اور پھر گھر والے سمجھنا شروع کر دیندے نے اگے پتر ساڈے کول بہندا سی ساڈے نال گلاں وی کردا سی ساڈے نال سارے معاملات شیئر کردا سی ہن دی شادی ہو گئی ہن اے بہندا ہی نہیں ساڈے کول سیدھا اندر چلا جاندا تے اودے کول ہی بہندا
یہ گل ذہن چ رکھیا جے بھئی جدوں شادی کر دیتی جائے تے محبت ڈیوائیڈ ہو جاتی ہے. انہیں اپنی بیوی نو بھی ٹائم دینا ہے تے اپنے ماں پیو نو بھی ٹائم دینا. ہاں ایڈا نا ہنجار نہ ہوئے پھر ماں پیو نو پوچھے ہی نہ شادی تو بعد تے کلا او دے والی فکر کرے. وہ تے بے وقوف ہے بلکہ بدبخت جن نے ماں پیو نو چھڈ کے تے بیوی نو ترجیح دیتی. یہ نہیں، لیکن اگر وہ ماں پیو نو بھی ٹائم دے رہا ہے تو بیوی نو بھی دے رہا ہے تو یہ دیتے ایک کنفیوژن پیدا نہ کریا کرو کہ ہن سانو تے پوچھدا ہی نہیں. یا جویں اگے شادی تو پہلا ماں پیو نال لڑ کے کوئی چیز بچہ منگ لیندا سی یا چھوٹے بھرا کو گل غلط کردے سن کام غلط کردے سن تے جھڑک کے منع کر لیندا سی. اج شادی ہون تو بعد نہ ماں پیو کے بول سکدا ہے تے نہ بھیڑاں بھراواں نوں برے پلے تو ڈک سکدا ہے. کیوں؟ اگر روکے گا کہن گیاں پڑھاندی اور ایسے معاملات زندگی وچ ہو رہے ہیں. کئی لڑکے ایسے نے کئیاں ماواں تے پیواں دے پتر ایسے نے جڑے خودکشی کر کے اسے وجہ تو مر جاندے ہیں بھئی اسی ماں پیو دی منیے یا بڈھی دی منیے. تو اڈے وچ کئی ایسے بیٹھے ہوں گے جنہاں دے نال معاملات فی زمانہ ہو رہے ہیں. ماں پیو نوں سوچنا چاہیے کہ اسی جڑی ساڈے گھر آئی اونوں تی سمجھیے تے اس بی بی نوں سمجھنا چاہیے کہ اے میرے ماں پیو نے. کار پھر چل رہا توجہ کرا جائے جڑی گل میں کرنا گا توجہ رکھا جائے. تھی دے کولوں اگر 1 کلو کیوں رڑ جائے تھی کولوں تے پر آکھے نا تو کام انجدہ کیوں کیتا تینوں کام کرن دا پتہ نہیں کیوں روڑ چڑھے تے ماں پہ آکھنے خبردار جے گل کیتی تے اجے اسی سیرتے ہیں خبردار جے تو کو گل کیتی تے جدو اسی مر جائیں گے تے جو مرضی کرے جے جیسی ہے ہم کلو دا 2 کلو روڑ جائے تو کون کہنا تے جے نو کلو ایک شٹاکی رڑ جائے نا تے آکھنا تو تے بیڑا ہی گرک کر چھڑیا ساڑے کاردا تو تے چھڑے ہی کک نہیں تو تے انج کر چھڑیا. یار منو دسو تو آڈی تھی کلو رڑے تے کہن کچھ نہ دیو تے جڑی تو آڈے کر آئیے وہ بھی تے کسے دی تھی ہے نا. کدی سوچ آئیے تو انو تو وہ کسے نے اپنے جگر دا ٹکڑا تو انو دیتا ہے تے آخر وہ بھی تے کسے دی تھی ہے اون دے نال ظلم کیوں. اگر تسی لوکاں نال اپنی بیٹی دیاں تعریفاں کرو کہ ساڈی دھی نوں تے ستے نہیں اٹھال دے او تے 11 بجے سویرے ستیاں اٹھ دی ناشتہ انہوں بستر تے ملدا ہے تے یار صبح 7 بجے ہی اٹھ کے 6 بجے انہیں ٹوکرا سر تے رکھیا ہوئے تے گویا چکن واسطے جاوے تے سوچیں بھئی اے بھی کسے دی دھی ہے جو تیری نوں 11 بجے نہیں نہ اٹھال دے تے تینوں سکھ ہے پہ میری دھی سکھی ہے تے کم کم انہوں بھی سکھ دے. میریاں گلہ اگر بریاں لگ رہی نے تے میرا حق بندہ میں ممبر رسول تدا کہ حق کوئی کراں اگر میں ڈنڈی ماراں گا تو میں مجرم ہوں. دوسرا اولاد نو میں چاہیدہ پتر نو بیوی نو بیوی دے تھان تے رکھے تے ماں پیو نو ماں پیو دے تھان تے رکھے. اگر وہ چیز باہروں لے کے آیا تے سارے واسطے کٹھی لے کے آوے کلی بیوی واسطے نہ جیب وچ پا کے لے آوے ورنہ وہ بہت بڑا مجرم ہے. اگر کلی بیوی واسطے لے کے آوندا ہے تے ماں پیو دے سامنے ترس ترس کے مر جا. قطعاً طور تے ایسا نہیں. اگر ایسا کرو گے تو اسی اپنے والدین دے بھی مجرم ہو تے اللہ تعالیٰ دے رسول دے بھی مجرم ہو. حضور نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں آج تے بڑھی 2-2 3-3 کٹے اپنے خامن تے پوچھن تو بغیر کروں بار کٹ آوے تے کدی کسے نہیں پوچھیا تم کتھے گئی سے تے حضرت علی پاک کار نہیں تے حضور اپنی بیٹی نو کہندے نے چلو ادھر چلیے تے سیدہ زہرا عرض کیتی ابا جی تہاڈا حکم سر متھے تے پر علی کار نہیں علی آن گے انہاں نو نال لے کے آواں گی اجازت لے کے آواں گی. آقا نے نہیں آکھیا نہ بولنا تے پتھر بول دیں اشارہ کرا تے درخت توڑ دیں سر تے ہاتھ رکھ کے فرمایا اے میری بچیے اگر تیری سنت تے زمانے دیا دیاں چل جان تے کسے بیٹی دا کار خراب ہی نہیں ہو سکتا.
ہے توجہ؟ اللہ اکبر۔ اے شادی تو بعد بڑے بڑے کام بڑے بڑے شروع ہو جاندے ہیں، لیکن میں صرف یہی سبق دینا چاہنا کہ شادی تو حضور کی سنت ہے۔ تو جب شادی ہو جائے تو جس فرد کا یا جس ایک لڑکی کا آپ کے گھر میں اضافہ ہو گیا، ایک بچی آپ کے گھر میں آ گئی، تو جب آتی ہے اس وقت تو بڑے خوش ہوتے ہو، اس وقت تو ایسے کرتے ہو جیسے کہ اس کے علاوہ اور کوئی ہے ہی نہیں۔ تو جدو دن 10 نکل جان 15 نکل جان تو پھر انہوں ہتھی پٹنا شروع کر دیں، یا پھر پہلے دن ہی خوشی نہ کرو۔ تو یہ چیز اپنے ذہن چ رکھو، ماں باپ سوچن کہ اساں جڑی آئی ہے اساں تے تو ظلم نہیں کرنا، کیونکہ ساڈیاں بھی تیاں نے، مکافات عمل ہے، اگر کسے نال کرو گے تے اپنیاں دے اگے نہ آوے۔ تے میں مسجد وچ بیٹھ کے دعا کرنا، یا اللہ ساریاں دیاں تیاں نو سکھی رکھی تے انہاں دے مقدراں نو اللہ بلند کری، اپنے گھراں وچ سکھی رہن تے ماپیاں نو انہاں دی طرفوں سکھی ٹھنڈ آوندی رہے۔ توجہ ہے نا؟ تتی واہ نہ کسے بھی تی ولوں آوے ماپیاں نو، یہ دعا کریا کرو، کیونکہ اللہ تعالیٰ دعاواں قبول کردہ جے ماپیاں دیاں۔ یہ دعا کریا کرو، خاص کر والدین، کہ اللہ ساڈی تی دے نصیب تے مقدر چنگے کرے، تے رویا نہ کرو جے تی آ جائے تے۔ حضور دا فرمان ہے، جس نے ایک روایت چ 3 ایک روایت چ 2 جن نے 2 تیاں جوان کر کے یا 3 تیاں جوان کر کے انہاں دی شادی کی تے سرخروئی نال اپنے گھروں الوداع کیتا ہے، قیامت والے دن میرے نال انج ہوئے گا جویں اے 2 انگلیاں نے۔ تے کسے دے گھر تیسری بچی ہو جائے تے سر تے باہر رکھ لیندے، پتر نہیں ہویا، پتر نہیں ہویا۔ وہ پتر اگر ہو کے جوان ہو کے تے تانوں ناکوں چنے چبا دے، اس پتر دا کی فائدہ ہے؟ میں اللہ دی قسم اٹھا کے کہنا، اب بندہ فوت ہو جائے نا، بندہ دنیا تو ٹر جائے تے 2 رشتے ایسے ہوندے نے جڑے 4 پائی دے کولوں نہیں اٹھ دے، ایک تی تے ایک پین۔ تھوڑی توجہ ہے میرے وال؟ تے جدوں جنازہ اٹھدا تے کرلاٹ نکل جاندے نے انہاں دے، ایک آندی ہے میرا بھرا چلیا تے دوسری آندی ہے میرا ابا چلیا۔ یہ 2 ایسے رشتے تھے۔ اگلی گل ہن میں ایک ہور کرن لگا تے جے تو بعد میری تقریر مک گئی۔ میرے نبی پاک نے جڑی میانہ روی دسی سی، حضرت عائشہ پاک دی حوالے نال میں گل کرتی سی کہ آقا نے جس ویلے دوڑ لائی تے فرمایا، حضرت عائشہ کہندیاں نے ایک دن آقا جیت گئے، دوسرے دن دوڑ لائی تے میں تھوڑی جی اگے لنگ گئی۔ آقا فرمایا، عائشہ آج میاں بیوی کے حقوق برابر ہو گئے۔ ہون اے گل کئیاں نو چبنی ہے تے کئیاں خوش بھی ہونا ہے۔ جے کتے کسے ویڑے تو اڈے وچوں کوئی بیمار ہو جائے، کسے دے سر نو درد ہوئے تے آج راہ محبت کہ میرا مجازی خدا ہے تے تکلیف وچے اگر وہ تواڈا سر آ کے دبان دیئے تے تسی او دے سر دبان نال سکون محسوس کر دے ہو، او دے دل نے تواڈا پیار ہے کہ میرا خامند ہے، میرا مجازی خدا ہے، میرا حق بند ہے میں دی خدمت کراں۔ اگر تواڈا سر دبان دیئے تے تسی خوشی محسوس کر دے ہو بھئی یار میری بیوی نے آج حق ادا کر دیتا ہے۔ تے جے کسے ویڑے بیوی دے سر نو درد ہوئے تے تم اس نیت تے نیڑے ہی نہ جاویں پہ کہتے میں نو بندے اے نہ کھڑ تھلے لگ گئے تے پھر دور فٹے نہیں سمجھ آئی۔ جے او آدھ رائے محبت تو آڈے سر نو دبا رہی ہے کہ میرا خامد ہے تے او دا سر کسے ہو رہا کے دبانا کسے غیر مارنا، جے اگر وہ تکلیف ہے تے تم دا سر دبا رہے ہیں تے تیرے تے اللہ دے فرشتے بھی تیرے واسطے دعا کر رہے ہیں تے اللہ تعالیٰ دیاں حوراں بھی تیرے واسطے دعا کر دیاں تے جے بیوی بغیر مرد دے پچھن تو مرد دے پیر دبان دیئے تے جنت دیاں حوراں دے واسطے دعا کر دیاں، یا اللہ گڈی نیک اپنے خامن دی خدمت کر رہی انہوں جنتی بنا دے۔
اس واسطے خدا دا واسطہ جے اساں انہاں ہی گلاں تے عمل کرنا ہے تو پھر زندگی آسان ہوئے گی. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ یہ شادی خانہ آبادی جڑی بھائی شعیب صاحب انہاں دی اور حمزہ کریمی صاحب میرا خیال انہاں دی ہمشیر یہ خاندان آپس جوڑ رہے ہیں پرا یہ بڑی اچھی گل ہے. اللہ تعالیٰ انہوں آپس سلوک محبت پیار نہ رہن دی توفیق دے وے تے اسی طرح ہی انہوں دا خلوص محبت پیار دونوں خاندانوں دا بنیا رہے. اللہ تعالیٰ انہاں بزرگاں دا سایہ ساڈے سراں اُتے تا دم زیست قائم و دائم فرمائے. اللہ تعالیٰ نبی پاک دے صدقے نال اس عمل نو بخیر و عافیت اپنے انجام تک پہنچنے دی توفیق عطا فرمائے اور حضور دے صدقے شادی خانہ آبادی تو بعد اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے انہاں نو حضور دے عاشق بیٹیاں بیٹے عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.